اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بڑایاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبر ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئے امام الانبیاء اجمل الانبیاء احسن الانبیاء اکرم الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی نے انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام بزرگوں دوستوں بھائیوں ساتھیوں سارے بھائی مستنصر صاحب دی یہ خیرات دعوت اللہ اپنی بارگاہ قبول کرے تساں احباب دا ٹائم کٹ کے تشریف گھن آونا اللہ قبول کر کے ذریعہ نجات بنا قاری محمد آصف میر صاحب انہاں دی مکمل ٹیم رفقا نے مولانا سلیم منظور صاحب مولانا ابراہیم صاحب مولانا نوید صاحب باقی دوست احباب اللہ سب کو جزائے خیر عطا فرمائے قرآن مجید دے اندر اللہ تعالی نے اساں بعد آون والے مسلمانے واسطے ایک بات ذکر کیتی ہے پہلے دور دے جڑے مسلمان ہیں جڑے دور وچ قرآن نازل تھے یعنی صحابہ کرام انہیں کو اللہ نے مخاطب کر کے فرمایا رب نے فرمایا کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم
یہ جڑے تھوڑے یار ہیں اصحاب رسول ہیں تھوڑے صحابہ ہیں ایماندار ہیں مسلمان ہیں مومن ہیں اگر بعد چاون والے مسلمان جڑے بعد آسن انہیں دے بعد کئی سجیں بعد کئی عرصے بعد جی میں ایسا دوسرا اگر بعد چاون والے مسلمان اپنا ایمان اپنا کردار اپنی زندگی انہوں نے اگر ایمیں بڑھائی جی میں صحابہ کرام نے بڑھائی تو میں اللہ تبارک و تعالیٰ تو کو ہون پہلے ہی دسا دینا پیاں کہ میں اللہ انہیں کو ہدایت عطا کر دے وہ ہدایت تے حسن صراط مستقیم تے حسن سدھے راہ تے حسن پکے جنتی حسن میں اللہ انہیں تے راضی حسن او میرے حسن تو میں انہیں دا حسن فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اے بعد چاون والے مسلمان نے تک میں اللہ دا پیغام پہنچاؤ کہ تساں اپنا کردار اوے نہ بڑھاؤ جی میں تو کو رسم آکھے اوے نہ بڑھاؤ جی میں تو کو رواج آکھے کیونکہ توانے دور اس قرآن بھی نازل نہیں ہونا جبریل نے بھی آسمان تو زمین تے نہیں آونا توانے دور وہی بھی نہیں آونے تساں نبی کو بھی نہیں پا سکنا بعد چاون والے ہو لہذا توانے واسطے ضروری ہے کہ تساں اپنا کردار اپنے اعمال اپنی زندگی اپنی تجارت اپنے لین دین اوے بڑھاؤ جی میں نبی کریم علیہ السلام نے صحابہ نے بنائے تب میں اللہ تو کو ہدایت لے جائے اتو ایک بات یہ سمجھ جاندی ہے کہ رب نے صحابہ کرام دے کردار دی حفاظت فرمائی ہے اگر صحابہ کرام دا کردار محفوظ نہ ہوندا اسا بعد وچ آون والے واسطے اللہ صحابہ دے کردار کو نمونہ نہ بناویا ہدایت دا ذریعہ بھی اللہ نہ بناویا صحابہ کرام دا ایک انداز زندگی رب نے محفوظ کی تھی کیوں محفوظ کیوں کیونکہ صحابہ کرام دی زندگی نبی کریم دی زندگی دے تابع ہے ہی واسطے ان ساگو تو کو چاہیے ہے کہ اگر اسا ہدایت حاصل کرنا چاہتے ہیں راہ راست زندگی بسر کرنا چاہتے ہیں حق سچ والی زندگی گزارنا چاہتے ہیں اگر اسا چاہتے ہیں کہ اللہ ساری زندگی اچھی امن پیدا کرے سکون ہوئے نہ چوری ہوئے نہ ڈکیٹی ہوئے نہ شراب ہوئے نہ قتل ہوئے نہ بدماشی ہوئے نہ بدکماشی ہوئے یہ سارے چیزیں اوملے پیدا تھی سن جڑے ویلے اساں اپنا کردار اٹھن باہن چال چلن رہن سہن کھاون پاون ہنڈاون خوشی غمی اساں اپنے سفر اور حضر اپنا لڑکپن جوانی بڑھیپا اپنا رومن اپنا ہسن ساری زندگی اساں باہر دی گھر دی اندر دی شہر دی بازار دی اوے بنے سوں جی میں نبی پاک دے صحابہ دی آئی اللہ ہدایت بھی دے سی امن بھی دے سی برکت بھی دے سی رحمت بھی دے سی سوکھ والی زندگی بھی اللہ عطا لیکن سارے واسطے بہت بڑی مجبوری ہے کہ اساں صحابہ کرام دا کردار اپنا نہیں سکتے روشن خیالی دور ہے جدید ٹیکنالوجی دا دور ہے صحابہ علی سادہ زندگی اور انہاں دی سادگی اساں کتنا پسند کریں انہاں دا جڑا اخلاق آ وہ ساکو سمجھ نہیں ساری بلوچ کی مرضی ہے جو انہیں اللہ اخلاق اپنے میں ساری برادری ناراض تھی لیے جو انہیں اللہ کردار بنے میں پوری گفتگو دے اندر اپنے دوستیں کو معزز سامعین کو یا گزارش کرے سا کہ سارے کلو بھی ہدایت آ سکتی ہے اسا کوئی اللہ امن دے سکتے سادے اتے بھی اللہ رحمت کر سکتے ساری زندگی بھی سونی بن سکتی ہے سبادہ سادہ زمانہ بھی بہترین زمانہ بن سکتے لیکن کرنا ہی نہیں ہے کہ جی میں صحابہ نے کیتا لیکن اسا ہوں کی میں کروں ساؤں سمجھ لیا میں اور تمہارے سامنے چاند باتاں رکھنا چاہتا وہ تساں سمجھو کہ صحابہ کرام دا کردار ہا کیا جیڑا سب اپناونے تے جیڑا سارے واسطے نمونہ ہے اساں کردار کو بنے سوں تے سارا مسئلہ حل تھی سی تساں غور نال سنو تے سمجھو صحابہ کرام ایک ایک صحابی دا کردار دساں اتنا وقت ساتھ نہیں جاتا جڑے ویلے صحابہ کو شروع کرے سو صحابہ دی فہرست شروع کرے سو نبی دے صحابہ گنن شروع کرے سو سب تو پہلا صحابی
جنہ دا نام نامی اسم گرامی حضرت عبداللہ بن عثمان ہے رضی اللہ تعالی عنہما. نا عبداللہ ہے کنیت ابو بکر ہے, دنیا ابو بکر دے نام نال یاد کریں دیئے. صدیق لقب ہے, صاحب لقب ہے, عتیق لقب ہے. ابو بکر انہاں دی کنیت ہے اور عبداللہ انہاں دا نام ہے. نبی علیہ السلام دے صحابہ کرام دے وچوں پہلے صحابی ہیں, رازدان نبوت ہیں, یار غارن, یار مزارن, وفادار صحابین, امام کائنات نال بے انتہا محبت کرن والے, اسلام کو سمجھن والے, اسلام تے عمل پیراون والے, اسلام کو اپنے سینے نال لاون والے. اسلام دی نبی دے بعد اگر صحیح تصویر ہیں تے جناب ابو بکر ہیں, اگر لفظ صحابی دی صحیح تعریف ہیں تو نبی کریم دے صحابی حضرت ابو بکر ہیں. میں تواڈے سامنے صرف اتنا لسنا چاہنا کہ جناب ابو بکر صدیق دا کردار کیا. اساڈے واسطے صحابہ دا کردار نمونہ. اساں پہلے تے جلسے کروائے کرائی نہیں, اللہ بھاوے ٹائم ہی نہیں ملدا سا کو تے مولوی کو اساں نفرت دی نگاہ نال دے جے کدی کوئی مرضی تھی پوے تے مجبورن کرنا ہی پوے تو سارے جلسے سر تلے سٹ باندھے جویں کوئی بندہ شرمندہ تھیا بیٹھا کہ ہن آت گئے در تے ہن کیا کروں. اساں جڑے ویلے شیطان پونے والی محفل وچ ویندے سر چا چاتے پیرے جی اجاں چا چا دے دے جلے علماء دے سامنے بانے سر جھکا ہوندے کیونکہ کم ہی ساڈے ایو جے نا سر چا کے دین والی محفل وچ بھائی شرمندہ وڈے ہیں. بات کو سمجھو. اساں پہلے تے پروگرام کرائے نہیں, اگر کراؤں ہی صحیح کوئی سارے جڑے مولوی ہیں نا او اوسن سسی ای تے پنو ای تے ہیر ای تے رانجھا ای فلانا ای تے فلانا, یعنی آن کہانیاں سنے سوں لوگیں دا ٹائم ضائع کرے سوں او ویندے پے. اساڈے اندر چوری کیوں نہیں مکدی مسلمان کہاں ہیں, شراب کیوں نہیں چھڑتی مسلمان کہاں ہیں, نشہ کیوں نہیں چھڑتا, جوا کیوں نہیں چھڑتا. ان کی وجہ ہے کہ اساں صحابہ دے کردار کے واقف کہیں. ساکو انڈیا دے کریکٹر لوگیں دا انہیں دے کردار دا پتہ ہے, ساکو پتہ نہیں تا صحابہ کرام دے کردار دا پتہ. اساں اپنی داڑھی, اساں اپنے وال, اساں اپنی موچ دی سیٹنگ, اساں اپنے کپڑے اور لباس اوے بنے سوں جویں دیکھ سوں جے کو لائک کرے سوں اوے بن سوں. اگر اساں ایو لائک صحابہ کو کروں گا, لباس پڑھوں گا صحابہ دا, چہرہ پڑھوں گا صحابہ دا, کردار پڑھوں گا صحابہ دا, طور طریقے پڑھوں گا صحابہ دے تو والوں کرن چاہوں گا تے اللہ دی قسم ہے اج امن ہی امن ہو گیا, ہر پاسے سکون ہی سکون ہو گیا. اساں کوشش کیتی ہے اوے کرن دی, اساں کہ اساں اج بننا ہے. ہر نوجوان دی کوشش ہے میں اج بنا, یہ تھوڑا جا والنا واللہ دیتا تے اوتے بھوک ماری, کیا خیال ہے وہاں تے جیڑا تھوڑا جا اج والی ایج کے اوتے ٹپیا والوں موچھ رکھائی او سلطان رائی بنن دے چکر ہے. کوئی کیا بنن دے جن لوگیں دے اساں پیچھے چلنا ہا انہاں دا پتہ ہی کہیں نہیں, انہاں دا ساکو کہیں نشہ ہی نہ مسجد دے میجی دشے نہ مولوی دشے. میجی دسیں دے انہاں ٹکر باندھ دیں دے حکومت والی چھٹی دیں دے وہ کہنے مر رہے شو انہاں کہ ٹھیک ہے جی میں مہور مرن. آج سب تو وڈا سارے معاشرے دا جڑا المیہ ہے کہ اساں انہاں لوگاں دے کردار کو نہیں سے جان دے جنہاں دے اساں نقشے قدم تے چلنا. ساکو انہاں دے کردار دا پتہ ہی کہیں کیویں ساڈے اندر تبدیلی آسی, کیویں ساڈے اندر ہدایت آسی, کیویں ساڈے اندر انقلاب آسی. آج دے بعد اے تساں سوچ گنو وعدہ کرو کہ اساں صحابہ کرام دا کردار سمجھنا ہے کہ وہ کریں دے کیا ہیں, اڑ دے کیویں ہیں, باندھے کیویں ہیں, سم دے کیویں ہیں, جان دے کیویں ہیں. میں آج تمہارے سامنے نبی کریم علیہ السلام دے ایک صحابی دا مختصر جیاں کردار پیش کرنا چاہنا. مختصر ایویں ہر تقریر تے ہر عالم ایک صحابی دا تعارف کراوے کتنا فائدہ تھی. جمعے دے ممبر دے اوتے مسجد دے ممبر تے جمعے واسطے جڑا خطیب چڑھے او کو یار کہیں ایک صحابی دی ساکو پہچان تے کروا او دسے بھی نہ کیا ہا کنیت کیوں آئی جائے کدان مسلمان کدان تھیاں نماز کیویں پڑھدے ہیں لوگیں نال انہاں رویہ کیا ہا انہاں دی رات کیویں آئی انہاں دا ایمان کیویں آ
ہر جمعے دے خطبے ہر جلسے تے ہر عالم ایک ایک صحابی دا تعارف کراوے تو میرے خیال ہے انقلاب آوے لوگ ہیں اس تبدیلی آوے ساں کو پتہ لگ وے سی سارے صحابہ جنہیں دے ایسا نقش قدم تے چلنے انہوں دا کردار کیا لیکن افسوس ہے ساں کو پتہ ہی کیا جیڑا کتاباں پڑھ دے آسے سکول آ جائیں انہیں کتابیں ہی چوئی انہیں صحابہ دے نہ کر سکتے اور نوجوان جیڑا سکول پڑھ دے وہ کوئی پتہ کہ نہیں صحابہ کون صحابی دی تاریخ دا پتہ کوئی نبی کریم علیہ السلام دے صحابی کیڑے کیڑے صحابی دا کردار دسا انشاءاللہ دسینا راساں زندگی رہی تھا لیکن پہلے صحابی کے شروع کروں نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صرف کردار دسے سا ان دے فضائل انہاں دے مناقب انہاں دی عظمت او تو ماشاءاللہ اتنا زیادہ ہے کہ کمال ہے شان انہاں دی بڑی ہے مسلمان کیویں ہوئے انہاں زندگی کیویں گزاری لمبی ایک باس ہے مختصری میں خاکات ہے گڑے نا سب تو پہلے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ جنہاں دے بارے اللہ تعالی نے قرآن کریم دے اندر فرمائے کہ اے لوگو تساں بعد چاون والے اپنا کردار ہی میں بناؤ جویں نبی کریم علیہ السلام دے یاراں دا کردار آئی اپنا ایمان ہی میں بناؤ جویں صحابہ کرام دا ایمان آئی سارے صحابہ دا ایمان تے کردار کیویں دساں پہلے صحابی نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ انہاں دی حالت دساواں انہاں دا کردار دساواں انہاں دی زندگی دساواں جنہاں دے بارے نبی کریم علیہ السلام نے فرمایا سارے لوگوں دے احسانات دا بدلہ میں چکا کیویں دا پیاں اگر میں کہیں دا بدلہ نہیں چکا سکدا تے او ابو بکر کردار کے جاؤ سی ایمان نال دسو جتا نبی سی فرمیندے بیٹن میں اون دے احسان نہیں لا سکتا آپ سوچو کردار کی ہو جاؤ جڑے وفادار نبوت رازدار نبوت تے نبی کریم علیہ السلام لال بے تحاشا محبت کرنے ذرا دیکھو تو صحیح کلمہ صدیق نے بھی پڑھا کلمہ تائیں بھی پڑھا ہے کلمہ ابو بکر نے بھی پڑھا کلمہ میں بھی پڑھا ہے میرے کلمے پڑھن دا انداز عجیب ہے تے حضرت ابو بکر صدیق دے کلمے پڑھن دا انداز عجیب ہے انہاں دے دل وچ اللہ دا پیار کتنا تے اللہ دے رسول دا پیار کتنا کردار ہی میں چنگے نہیں بن دے طریقہ ہی میں چنگا نہیں بندا ایمان ہی میں نصیب نہیں ہوتا زندگی میں نہیں بندی سب تو پہلے اللہ دے نال محبت کرنی بندی ہے اللہ دے پیغمبر دے نال محبت کرنی بندی ہے اللہ فرمائے دے اپنا ایمان اپنا کردار ہی میں بناؤ جویں نبی کریم دے صحابہ دا کردار ہے زندگی اپنی ہی میں بناؤ جویں نبی دے یاراں دی زندگی ہے نماز اپنے ہی میں بناؤ جویں نبی دے یاراں دی نمازاں اپنی تجارت لین دین میں بناؤ جویں نبی کریم دی تجارت لین دین اپنا کاروبار میں بناؤ جویں نبی کریم دے صحابہ دا کاروبار حضرت ابو بکر صدیق دا کاروبار حضرت ابو بکر دی تجارت حضرت ابو بکر صدیق دا رہن سہن حضرت ابو بکر صدیق دا تھوڑا جیاں انہاں دی زندگی دا نقشہ تے مختصر خاکہ پیش کرنا چاہنا ساری کائنات کے زیادہ اگر حضرت ابو بکر دے دل وچ محبت ہے یا عرشاں والے رب دی ہے یا مصطفیٰ کریم بس یہ پہلی بنیادی چیز ہے اگر تواڈے سارے دل وچ رب دی تے رب دے رسول دی محبت آ ونجے انشاءاللہ تبدیلی آوے یاد رکھ اسا رب کو تو سنجان دے نہیں صحابہ دا کردار پہلا کیا ہا کہ وہ پوری کائنات کے زیادہ رب نال تے رب دے رسول نال پیار کرنا صدیق اکبر دے دل وچ محبت کتنی ہے اللہ دے بارے تے اللہ دے رسول دے بارے رب دے بارے رب دے رسول دے بارے نبی علیہ السلام ایک دیوار مکے دے حرام وچ اللہ پاک دی توحید ودے سنے دیاں لوگیں کو آدے ودے لوگوں عبادت لائے کلا لائے حاجت روا کلا لائے نبی سے اپنے رشتہ داریں کو پکڑ کے رب دا تارو ودے کرویں دیاں تے اچانک یہ مکے دے کافریں کٹھے تھی کہ نبی کو پکڑ کی دیں
نبی علیہ السلام کو پکڑے نے تے گل جویں کپڑا پاتے نے کپڑا پا کے واٹ دیتے نے مارن لگ گئے عزیتاں دیون لگ گئے جے کو صادق الامین دیان جیندے کے امانتا رکھ دیان جیندے نال پیار دے دعوے کریں دیان جڑے ویلے توحید دی واری آئی ہے سارے رل کے پکڑیں دے ودیان تے مریں دے ودیان ایویں کوئی بندہ دیکھ کی دے سی تے درکدا بھجدا اللہ دے پاک پیغمبر دے یار حضرت ابو بکر صدیق دے گھر لگا گئے دوڑتا گئے ون کے دروازہ کھڑکائے سیدھے آکھن لگے اے ابو بکر تو دے یار آمنہ دلال کو مکے دے لوگ پکڑی پہنتے تکلیف پہنتے کیا منظر اسی محبوب دا محب دا حضرت ابو بکری میں دوڑ پہتے جتی ورنے سنبھالی پیار کتنا ہاں محبت کتنا آئی پیار کتنا ہاں محبت کتنا آئی میں بھج دے آئے مکے دے کافر نبی پاک واللہ دیتی بیان پکڑی بیان مرین دے بیان حضرت ابو بکری میں ڈوہیں اپنے ہتھیں دے نال انہیں دا مجمع چرین دا گئے سارے کو ہٹیں دا گئے تے سارے کو ہٹ گئے ہٹا کے تے نبی دے ہوتے میں چھتری تے چھپر بن کے ڈھائے پے تے سارے مکے آنے کو آکھن لگے میں ابو بکر دی کانڈ حاضر ہے میرے نبی کریم کو دکھ نہ لیو میں ابو بکر دا چہرہ حاضر ہے میرے نبی کو تکلیف نہ لیو میرے ہاتھ حاضر ہے میری گردن حاضر ہے میرا وجود حاضر ہے میرے نبی کریم کو تکلیف نہ لیو مکے دے سرداروں تھے تھی گئے ہو کالے تھی گئے ہو کیڑی ہستی کو ودے مرنے ہو جیڑی ہستی آتی ہے سادہ رب اللہ اتقتلون رجلا ان یقول ربی اللہ حضرت ابو بکر پیا دیاں تسا کیوں مرے ہو اون جوان کو جڑا جوانا دے سادہ رب اللہ سادہ مشکل کشا اللہ سادہ حاجت روا اللہ لوکھ دیون والا اللہ سوکھ دیون والا اللہ بگڑیاں بڑھاون والا اللہ تو اگو کیا تھی گئے تسا میرے نبی کو کیوں مرے ہو سارے علاقے دے لوگ ہیں نبی کو چھوڑ کے جناب ابو بکر تے حملہ آور ہے صدیق ہتھیں آگئے صدیق اکبر کو مارا پیا مل جائیں کردار چنگا بناونے پہلے اللہ تے نبی نال محبت دے تقاضے پورے کر اسا بے نمازی کیوں ہیں سکو اللہ دے نبی نال پیار کہنی اسا حلال خور کیوں نہیں سے سکو اللہ دے نبی نال پیار کہنی اسا حرام کھاون کو فخر سمجھنے ہیں سکو اللہ دے رسول نال پیار کہنی اسا دے اندر بد اخلاقی کیوں ہیں سادے اندر اللہ دے رسول دا پیار کہنی پہلا کردار جناب ابو بکر دا کردار جناب صدیق اکبر دا کردار حضرت ابو بکر دا کردار ساری کائنات کے زیادہ عرشاں والے رب دا پیار تے اللہ دے پیغمبر دا پیار مارا کھندے پین اتنا مار کھا دینے کہ جناب ابو بکر پہ ہوش ہو کہیں ایک صحابی دے کردار کو تا پسند کرو 1,44,000 کم از کم تعداد ہے کم پہ صحابہ دی کہیں ایک صحابی کو تے ایڈیل بنو سیاست اس کہیں نہ کہیں کو ایڈیل بنے دے دنیا کائنات ہے ضرور کہیں نہ کہیں کو ایڈیل بنے دے نبی دے یارہ کو ایڈیل کیوں نہیں بنے دے دیکھو تبدیلی اندھی ہے یا نہیں اندھی بے ہوش ہو گئے لوگ چاہتے گھر پوچھائے ابا نالے اممہ نالے اولاد نالے رشتہ دار کھڑن سارے صدیق اکبر بے ہوش کردار دیکھ جڑے ویلے تھوڑی دیر دے بعد ہوش آئے ابا اممہ رشتہ دار پورا ٹبر کھڑے اور آنکھ کھلی ہے مرڑے کو آنکھ کھلی ہے آنکھ جو ہی کھولی نہیں میں سجے پاس ہے دیکھن شروع کی تنے سارے سجنے کو دے دے آئے آخر تک دیکھ کے آدن میں کوئے دساؤ میرے مصطفیٰ دا کیا حال ہے رشتہ دار سارے کھڑے ہوئے
ہر کوئی سوچینا کھڑے پہلے پہلے ہوش چاو سن تے اپنے ابے دا پتہ کرے سن کوئی سوچینا کھڑے اپنی اماں دا پتہ کرے سن کوئی سوچینا کھڑے اپنی اولاد دا پتہ کرے سن لیکن جڑے ویلے صدیق ہو شاید را کردار صدیق تے غور کر حضرت ابو بکر دے کردار تے غور کر اے ابا جی میں کو میرے پیغمبر دا حال دے ہو اللہ دے پیغمبر دا کیا حال ہے میرے نبی کریم دا کیا حال ہے آکھن لگن وے ابو بکر کیا تھی گئی جندی وجہ تمہارا کھندا رہ گئی اجاں وی تیرے دماغ چوں نہیں نکتا جندی خاطر بے ہوش ہوندا رہ گئی اجاں وی تیرے دماغ چوں نہیں نکتا حضرت ابو بکر دن میری جان قربان محمد کریم تے میرا سارا کچھ قربان محمد کریم تے میں اپنی جان دے سکدا اپنے یار آمنہ دے لال تے داغ نمیاں دے سکدا حضرت ابو بکر دے دل وچ کتنا پیار رہا جڑا اللہ تے اللہ دے رسول نال پیار نہ کرے اوندا کردار چنگا نہیں بن سکدا جڑا اللہ تے اللہ دے نبی نال پیار نہ کرے اودے معاشرے تبدیلی کدی نہیں آ سکدی جڑا اللہ تے اللہ دے رسول نال پیار نہ کرے اے نمازی کدی نہیں بن سکدا جڑا اللہ تے اللہ دے رسول نال پیار نہ کرے اے حلال خور نہیں بن سکدا جڑا اللہ تے اللہ دے رسول نال پیار نہ کرے اے کدی قتل دے نال نفرت نہیں کر سکدا امن چاہندے ہو صحابہ دے کردار دی طرح کردار بناؤ اگر تساں سکھ چاہندے ہو جناب ابو بکر دے پیار ورگا پیار پاؤ اگر تساں چاہندے ہو اللہ انقلاب تے تبدیلی پیدا کرے اللہ فرمائے دے ایویں کردار بناؤ جویں نبی دے یار ابو بکر دا کردار میں کو میرے نبی دی خبر دے سبحان اللہ اتنا پیار ایویں نہیں کردار بن دے ایویں نہیں تبدیلی پہلا کام ہی ہوئے اللہ تے اللہ دے رسول دا پیار پاونا اگلی گال سن ذرا صدیق دا صرف کردار دے سے رضی اللہ عنہ جڑے ویلے میرے صدیق دی بیٹی تے بہتان لاوڑا جے بہتان لایا مختصری میں دسنا پیا سنی ذرا الزام لاوڑا جے الزام لایا نبی دا وفادار ہے پہلے ہی کو نعوذ باللہ بدنام کرو آپ دعوت بدنام تھی ویسی جیڑا نبی کو سپورٹ کرے نا پہلے ہی دے اتے وار کرو وار کی تنے آئے کہ نبی دی بیٹی ہیں جھیے ہوں جھیے نعوذ باللہ صدیق دی بیٹی نبی دی گھر والی حضرت عائشہ صدیقہ ہیں جھیے ہوں جھیے تبصرے کرن لگ گئے باتاں کرن لگ گئے جناب ابو بکر صدیق دا کردار دیکھ حضرت صدیق اکبر میں اپنے کوٹھے دی چھاتے بیٹھے ہوئے فجر دی نماز دے بعد دا ٹائم ہے اللہ دے قرآن دی تلاوت بیٹھے کرنے حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ اپنے کمرے موجود رومن دیاں آوازاں پیان جان اچھا اچھا اماں جان حضرت عائشہ روجا پیان حضرت ابو بکر صدیق نے کوٹھے دی چھت تے بہ کے آواز دیتی عائشہ دی اماں کیا مسئلہ ہے حضرت عائشہ کیوں پہ روندی ہے حضرت عائشہ دی اماں دی ہے میرے سر دا تاج ابو بکر جڑی گال پھیلی ودی آئی عائشہ کو پہلے پتہ کہنا ہونا پتہ لگ گئے تاں پہ روندی ہے حضرت ابو بکر تھی دا رومن دے کے آپ ہی رومن لگ گئے تے آسمان دو اپنا نظرہ کر کے آدھن اللہ تو گوائی میں ابو بکر نے تک نہیں اسلام تو پہلے بھی ایک کم کہنا کیتا جڑا کم دنیا انہوں میرے نانال مشہور بھائی کریں دیئے کردار کتنا آلہ جڑے والے پتہ لگے حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ تے فلاں بندے بہتان لائے ایک بندے دا نام ہے مستہ بن اساسہ رضی اللہ تعالیٰ عنہ او بھی نالن غلطی تھی گئی ہے مسٹیک تھی گئی ہے او بھی دشمن دے کٹھے رل گئے پروپیگنڈے دا شکار ہو گئے حضرت ابو بکر صدیق کو پتہ لگا مستہ بھی نال ہے بھی غریب تے ہے بھی رشتہ دار تے میں دنال مہانا تامن بھی کریں دارانا حضرت ابو بکر نے قسم چاچاتی آکھن لگے اللہ دی قسم ہے آج دے بعد
مستا نال میں تعاون نہ کرے سا تکلیف دیتی سی میری بیٹی دے اوتے الزام لائے سی کیاں سجانے میرا رشتہ دار تے اپنی جاتے غریب تے اپنی جاتے رب دی قسم چاہ کے آدا اج دے بعد میں